کچھ تے حیاتی دا معیار ہونا چاہیے یارو، کچھ تے حیاتی دا معیار ہونا چاہیے، کچھ تے حیاتی دا معیار ہونا چاہیے، کچھ تے حیاتی معیار ہونا چاہیے، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے۔ سانو یارے غار نے دسیا دوستو، سانو یارے غار نے دسیا دوستو، سب کچھ سونے تو نثار ہونا چاہیے، سب کچھ سونے تو نثار ہونا چاہیے، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے۔ یاد کرو آقا جدوں اپنے غلاماں نوں، یاد کرو آقا جدوں اپنے غلاماں نوں، ساڈا بھی غلام ساڈا بھی غلاماں چ شمار ہونا چاہیے، ساڈا بھی غلاماں چ شمار ہونا چاہیے، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے، لباں تے نیازی ہون ساجد آخری، لباں تے نیازی ہون ساجد آخری، اس ویلے سونے دا دیدار ہونا چاہیے، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے۔